خبردار تھا ووٹ اج تو بعد اور قسم خدا دی کر کے آنا سنو اوئے ووٹ ایڈی وڈی لانت جے جڑا اس تساں تے کفر تے ووٹ پاندے جے نا میں قسمیہ پیانا اسلام دے نام تے ووٹ منگن والا بھی کفر کردا ہے تے دین والا بھی کفر کردا ہے لوکاں سی عجیب گل میں فتویٰ دیندا پیا کفر دے قانون چلاون واسطے ووٹ لینا دینا تے ہائی کفر چٹا ہو پیپل پارٹی دے مجرم لیگ دے فلانے لیگ دے فلانے لیگ میں گل پیا کرنا جیڑا اسلام دے نام تے مولی آکھے ووٹ دیو او خود مولی دا نکاح ٹوٹ جانا کیسے عجیب گل ہوں ثابت کراں کراں ثابت آخر دعویٰ کیتا ہے سن ووٹ دا مطلب اے یہ پوچھنا میاں تینو اسلام قبول ہے یا نہیں ووٹ دیو گے تے جیڑا اسلام دے بارے اے نظریہ رکھے کہ لوکاں دے اختیار دی گل اے اللہ ولو انہاں دے اتے غیر مشروط طور تے نافذ نہیں اے قبول کرن تے ہووے آوے نہیں تے نہیں تے پوچھنے آ بھئی ہاں ہونا چاہیدا ہے جس نے خدا دے اسلام نو لوکاں دے اس ووٹ دے اتے موقوف چا کیتا ہے نا اس کفر کیتا ہے اسلام لوکاں کول پوچھیا نہیں جاندا اختیاری نہیں اللہ دے نبی تے جدو قرآن اترتا سی نبی کدی پوچھیا نہیں اوے چاہیدا جے رکھ لو یا واپس پھیر دیا نا اللہ فرما اے مولا اساں تیرا حکم سنیا ہے تے مان لیا اے نہیں کہ مولا اساں ووٹ کرانے ہاں جے قبول کر لیا اگلے ہاں اسانوں پسند آ گیا تے رکھ لاں گے نہ آیا تے مڑ واپس کر دیاں گے اپنا دین واپس کر لیے سامان تے رکھ چھڈاں گے میں تے حیران ہاں اسلام واسطے ووٹ پے اچھا ایمان نال دسو اے میں ایک مثال دینا جمدے بال نو کی پیاندے نے جمدے بال نو دودھ پیاندے نے وہ دودھ تے ہی پلنا ہے نا کدی دودھ پلاون دے ووٹ کراؤ گے کہ بال نو دودھ پلاونا چاہیدا ہے یا نہیں پلاونا چاہیدا گھر وچوں ووٹ پاؤ اچھا کدی ہویا پیو دی عزت کرنی گل سمجھا نے ایک بندہ آندا ہے تیرے پیو دی عزت کرنی ہے یا نہیں کرنی اس تے ووٹ پائیے جے پتر اس گل تے امادہ ہو جاوے اس پیو نو تے بے عزت کرا چھڑیا کہ نہیں میری گل نہیں سمجھا میری گل نہیں سمجھے تو پتہ نہیں کتے بیٹھے ہو او یار اگر کوئی بندہ آکھے تیرے پیو دی عزت کرنی چاہی دی یا نہیں کرنی چاہی دی اینو کھلے مارنے چاہی دی یا اندی مالش کرنی چاہی دی اندی پیر چومنے چاہی دی دس کی کرنا چاہی دی اساں ووٹ کرانے ہیں ووٹ کرانے ہیں جے پتر آکھے ٹھیک ہے یار ووٹ کرا لو میرے پیو دی عزت دے تے بے عزتی دے آمادہ ہو جاوے خالی آمادہ ہو جاوے کرا لو اس حقیقت پیو دی بے عزتی کرا چھڈی کہ نہیں او دا حق کے بندا تھی او آندا اوے اوترا بغیرتا شرم کر عزت فرض ہے توجہ نہیں فرمائی پیو دی عزت فرض ہے اے دے ووٹ کراں دا کی مطلب ہے اچھا پیو دی عزت دے ووٹ نہ ہون تے مصطفیٰ دے دین دے اے کیوں قوم نہ مرے بیچاری اے قاضی ہے قاضی نہ خدا راضی نہ رسول راضی گھی اپنی اسمبلی وچ بھائی کھڑا ہے تے اسلام زندہ باد اوے اتری دا تے دھی شانہ بشانہ چلدی پئی ہے اسمبلی دے وچ 120 دی رفتار تے پہ چلدی قاضی دی دھی فضل الرحمان مولانا فضل الرحمان مولی ڈیزل
ڈلیاں دے سردار سارے خنزیر کٹھے ہو کے امت نو بھی کٹ